جی لطیف چوہدری صاحب، اس وقت پاکستان جیہڑا اے اوہ میزبانی دا کردار ادا کر رہیا اے۔ برگن سٹاک وچ جیہڑے ایران امریکہ جیہڑے نیں مذاکرات، تکنیکی مذاکرات جاری نیں۔ پاکستان واسطے اک بہت وڈا تے اک اہم دن اے اج، دونوں وفود نوں اک میز تے لیا کے بٹھانا۔ تسیں ایہناں مذاکرات نوں کس نظر نال دیکھدے او؟ کی موقف اے تہاڈا اس تے؟ جی دیکھو، ایہدے چ تے کوئی ہن میرا خیال اے کہ دوسری رائے نہیں رہی کہ پاکستان نے، جیہڑے مذاکرات ہو رہے نیں ایہناں دے وچ ایہناں نوں کامیاب کران واسطے اگر دیکھیا جائے تاں سب توں مین جیہڑا رول ہیگا اوہ پاکستان دا اے۔ شروع دن توں لے کے تے ہن ایس وقت تک وی پاکستان نے جو ایفرٹس کیتیاں نیں، اوہنوں صرف ایہہ نہیں کہ بھئی میں کہہ رہیا واں یا کوئی ہور لوک کہہ رہے ہون گے، جیہڑے اس جنگ دے فریق نیں مین، ایران دی قیادت اور امریکن قیادت جیہڑی اے، ایہہ سب اوہناں نے خود اس گل نوں تسلیم کیتا اے اور اس چیز نوں کہیا اے کہ پاکستان the role ایہدے وچ بہت بہتر ہیگا۔ پریزیڈنٹ ٹرمپ نے وی اس چیز نوں تسلیم کیتا اور اوہناں دا تسیں دیکھیا وی ہونا، اوہناں دے بیانات آئے نیں کہ پاکستان دا ایہدے اندر رول اے اور ایرانی قیادت نے وی ایہنوں تسلیم کیتا اے۔ تے لہٰذا ایہہ اک بہت وڈا میرا خیال اے کہ مائل سٹون اے پاکستان دا۔ ایس وقت پاکستان نے جیہڑی اک انٹرنیشنل جیو پولیٹیکل سچویشن ہیگی اے اور اوہدے چ عالمی جیہڑا اپنا ویٹیج ہیگا، اوہدے چ اوہ ثابت کیتا۔ میرا خیال اے کہ پاکستان دی تھرو آؤٹ جیہڑی اگر اسیں ہسٹری دیکھیے تے ایہہ سب توں وڈا رول ادا کیتا اے پاکستان نے، یعنی سٹیٹ آف پاکستان ایہدے اندر اک ایسے فریق دے طور دے اتے سامنے آئی اے جنہاں نے اک جیہڑی عالمی پالیٹکس ہیگی اے، عالمی طاقتاں دی جیہڑی صف بندی اے، سٹریٹجک صف بندیاں نیں اور اکنامکس دے حوالے نال مارکیٹ دیاں صف بندیاں نیں، اوہدے اندر اک میجر پلیئر the role ادا کیتا اے۔ دیکھو، ایہہ جیہڑی جنگ ہیگی اے، ایہہ کوئی چھوٹی جیہی جنگ نہیں سی اے۔ ایہدے اندر تسیں دیکھو کہ یورپی یونین اس جنگ دے وچ شامل سی کسے نہ کسے حوالے دے نال، برٹن ایہدے اندر وچ انوالو سی، چائنا سپر پاور جیہڑی you N security council دے اندر ویٹو پاور دی حامل اے، رشیا وی ویٹو پاور دی حامل اے۔ اوہ جیہڑیاں ایڈیاں وڈیاں پاورز نیں، اوس سارے دے اندر پراسیس which شامل سن۔ سعودی عربیہ، گلف سٹیٹس، جنہاں وچ قطر وی نیوی رول ساریاں دے سامنے وے۔ تے اس تناظر دے وچ دیکھیا جائے تے اک بہت وڈی اچیومنٹ اے اور آن والے ٹائم دے اندر تسیں دیکھو گے کہ پاکستان جیہڑا اوہ مڈل ایسٹ اور سینٹرل ایشیا دی جیہڑی آن والا وقت ہیگا، جیہڑیاں نویاں صف بندیاں نیں، اوہدے اندر اک میجر پلیئر ہوئے گا۔ اور جیہڑی انڈین اوشن دی سی ٹریڈ ہیگی اے، اوہدے اندر وی پاکستان اک میجر پلیئر دے طور دے اتے سامنے آئے گا۔ It's a big achievement for Pakistan. Pakistan دی قیادت نے اپنے جیہڑی ایہدے اندر اپنے کارڈز نیں، اوہ بڑی بہتر انداز چ کھیلے نیں اور اس دا رزلٹ ہیگا کہ سوئٹزرلینڈ دے اندر اک مذاکرات ہو رہے نیں، جنگ بند ہو چکی اے۔ اس جنگ دے ہن جیہڑیاں موڈیلٹیز نیں، اوہناں دے اتے گفتگو ہو رہی اے، موڈیلٹیز جیہڑیاں نیں اوہ طے ہو رہیاں نیں۔ تے امید ایہہ ہیگی اے کہ ایہہ وی جیہڑا 60 دناں دے اندر اندر جیہڑی ایم او you ہیگا، ایہہ کسے کنکریٹ ایگریمنٹ دے اندر تبدیل ہو جائے گا جی۔ جی لطیف چوہدری صاحب، اگر ایران توں پابندیاں ہٹ جاندیاں نیں، ظاہر اے ایہہ جیہڑے مذاکرات ہوئے نیں، ایہدے وچ اک شق ایہہ وی اے کہ منجمد اثاثے جیہڑے نیں اوہ جیہڑے نیں واپس کیتے جان گے تے ایران دے اتے پابندیاں جیہڑیاں نیں اوہ گھٹ کیتیاں جان گیاں۔ اگر ایہہ سب کجھ ہو جاندا اے تے آبنائے ہرمز وی اپنی معمول دے مطابق رواں دواں ہو جاندی اے، تے پاکستان تے ایہدے تے براہ راست کی اثرات پین گے؟ تیل، گیس، بجلی، ایہہ سارا کجھ سستا ہوئے گا؟ امیڈیٹلی تے تسیں ایہدا اک رزلٹ دیکھیا ہونا کہ جیہڑی بلوچستان، پاک ایران سرحد سی بلوچستان وچ تفتان، اوہ تے جس دن ایم او you تے سائن ہوئے نیں، اس دن پاکستان نے اوہ ٹریڈ کھل گئی سی، یعنی پاکستان دی جیہڑی اک سرحدی ٹریڈ سی، اوہ اوپن ہو گئی۔ اور ایہدے نال تہانوں پتہ ہی اے کہ پاکستان دے مختلف لوکاں نوں خاصا ایہدے اندر اک فائدہ حاصل ہوئے گا۔ تے جیہڑا آن والا ٹائم اے، اوہ ایران دی جیہڑی قیادت اے، اوہ سوئٹزرلینڈ دے وچ بیٹھی اے اور اوہناں دے وچ ایہو ہی ایس وقت بحث اے کہ جیہڑیاں ایران دے اتے پابندیاں نیں، اوہناں دے اتے عائد نیں، اوہ پابندیاں مطلب کہ مختلف نیچر دیاں نیں، مطلب کہ کجھ پابندیاں تے امریکنز نے عائد کیتیاں نیں، یعنی امریکن ایڈمنسٹریشن نے عائد کیتیاں۔ کجھ پابندیاں نیں جیہڑیاں یورپی یونین دی طرفوں عائد نیں اور کجھ پابندیاں اوہ نیں جیہڑیاں یونائیٹڈ نیشن دی طرفوں عائد نیں۔ تو میرا خیال ہے کہ ایہدے اندر ایہہ اک پیچیدہ معاملہ ضرور ہے، لیکن ایہدے اندر اک اچھی پیش رفت سامنے آئے گی اور ایران دی جیہڑی، اگر اوہناں تے پابندیاں ہٹدیاں نیں تے ایران اک بڑا اکنامیکلی اک پوٹینشل دا ملک ہیگا اور اوہ اپنے جیہڑے اوہناں دے ہن تک اوہناں نوں پریشانیاں سن اوتھوں دے لوکاں نوں، اوہ خاصی حد تک اوہناں چ کمی آ جائے گی۔ تے جتھے تک اوہناں دے منجمد اثاثیاں دا معاملات ہے، اوہدے اندر وی پریزیڈنٹ ٹرمپ جیہڑے نیں، گو اوہناں نے سخت رویہ اختیار کیتا ہویا، لیکن اشارے ایسے ہے نیں جنہاں دے تحت ہے گل کہ اوہ شاید اوہناں دے وچ وی کوئی جلدی نرمی ہو جائے اوہ سارے معاملات وچ۔ تے امید ہے کہ ایران جیہڑا اوہ اپنی اکنامک فرنٹ دے اتے خاصی سکسیس حاصل کر لے گا اور جوں ہی اوہناں دے اثاثیاں دی اوہ واپسی دا اعلان ہوئے گا۔ دیکھو، ایہدے وچ پرسیپشن بہت کاؤنٹ کردی ہے اکنامک ایکٹیویٹیز they اندر اور جیہڑی ایہناں دا سلسلہ ہوندا ہے نا، اوہدے اندر اک بڑا وڈا اک رول ہوندا ہے پرسیپشن دا۔ تے جوں ہی ایہہ دنیا نوں پتہ چلیا، وڈی مارکیٹ دیاں جیہڑیاں کمپنیاں نیں، انٹرنیشنل کنسورشیم نیں کہ بھئی ہن معاملات اگے دی طرف جا رہے نیں، تے اوہدے نال ہی کم جیہڑے نیں اوہ بہتر ہو جاندے نیں، انویسٹمنٹاں دے ایگریمنٹ شروع ہو جاندے نیں اور آن والے ٹائم دے وچ اک سچوئیشن جیہڑی نا اوہ بہتری دا طرف چلی جاندی ہے۔ تے میرا خیال ہیگا کہ ایہدے اندر ایران دے نال نال پاکستان نوں وی اکنامک بینیفٹس حاصل ہون گے۔ پاکستان دے وچ جیہڑا اسی ہن ایس وقت جیہڑا انٹرنیشنل مارکیٹ دے وچ آئل لے رہے ہاں تے مے بی سانوں کجھ رعایتی نرخاں دے اتے یا ڈیفر پیمنٹ دے اتے سانوں ایران دی طرفوں مل جائے اور لینڈ روٹ دی وجہ دے نال اوہدے ٹرانسپورٹ دے اخراجات وی گھٹن گے، پاکستان نوں تیل جیہڑا نا اوہ سستا میسر ہوئے گا تے اوہدے نال ظاہر ہے پاکستان واسطے انٹرنیشنل ملک دے اندر اوہدا جیہڑا ریٹ طے کرن دے اتے بہتری آسانی۔ جی، بہت شکریہ۔ لطیف چوہدری صاحب، سینئر تجزیہ کار ساڈے نال موجود سن۔